میرا ناں جی مدثر فاروق اے اور میں دہلی گیٹ دا کوتوال آں۔ میں دہلی گیٹ دا کوتوال آں اور میری ڈیوٹی لگی اے ایتھے کہ میں لوکاں نوں اوس چیز دے بارے دساں کہ جیہڑی اج توں بہت پہلے ٹائم تے اک ساڈا ہاسا سی یا کہہ لو کہ ساڈا اثاثہ سی، اوہنوں دوبارہ اجاگر کرن وچ والڈ سٹی اتھارٹی نے مینوں ایتھے ہائر کیتا اے تے میں اوہ اپنے فرائض انجام دے رہیا۔ مغلیہ دور دا کم اے۔ ہاں۔ اچھا کم ہویا ماحول دے مطابق۔ السلام علیکم۔ ہور جی بھاجی، خیریت اے؟ بٹ صاحب، تہانوں کہیا سی کہ ذرا مہربانی کرو، ایہہ چک لو گے تے عوامی رستہ بن جائے گا۔ ساڈی سہولت اے اور ساڈا کم اے۔ بڑی مہربانی، نیکسٹ ٹائم۔ بہت مہربانی تہاڈی، انشاءاللہ فیر ملاں گے۔ گاڑیاں آپ کی گھڑیاں دیکھیں کہاں پہ پڑی ہوئی ہیں، پلیز یہ ہاسپٹل کے نیچے نہ لوا دیا کرو، یہ دیکھیں۔ باقی مہربانی ہے، خیال کرو۔ بیلیو، کوتوال جیہڑی ساڈے پنجاب دے وچ وی، خاص کر سب کانٹیننٹ چ وی، ہر شہر دے وچ اک پرانی نشانی ہوندے سیگے۔ پرانے دور دے وچ ہر علاقے چ کوتوال ہوندا سی، ہر شہر دا کوتوال ہوندا سی تے ایہہ مک گئی سی نشانی۔ پر ہن لاہور شہر دے وچ اک واری فیر جیہڑا اندرونِ لاہور دے وچ کوتوال سانوں پھردے دس رہے آ اور ایہہ جیہڑا کم کیتا وا، ایہہ والڈ سٹی اتھارٹی والیاں نے کیتا اور بڑا سوہنا کم آ۔ ہن جیہنے وی دیکھنے ہون کوتوال، اوہ آ کے اندرونِ شہر چ دیکھ سکدا وا۔ اور میں جدوں آیا، میں ایتھے کوتوال پھردے دیکھے، میں تے اک واری تے حیران وی ہویا تے خوش وی ہویا کہ چلو پرانے زمانے دیاں کوئی نشانیاں سانوں دس پئیاں۔ کوتوال اک ناں سندے ہوندے سیگے، کتاباں چ پڑھیا سیگا، پر اوہنوں اج اپنی اکھیں دیکھ لیا۔ تے ایہہ یقیناً اوہ چیز آ جیہڑی ساڈے بچیاں نوں وی اگے دیکھن گے تے بڑے اک واری حیران وی ہون گے کہ کوتوال وی کوئی شے ہوندے سیگے، کوتوال کون سیگے۔ ایتھے تے دلی گیٹ توں لے کے مسجد وزیر خان تے ایہہ پھر رہے آ تے قانون دی پاسداری وی کرا رہے آ۔ السلام علیکم۔ ہور جی بھاجی، خیریت اے؟ بٹ صاحب، تہانوں کہیا سی کہ ذرا مہربانی کرو، ایہہ چک لو گے تے عوامی رستہ بن جائے گا۔ ساڈی سہولت اے اور ساڈا کم اے۔ بڑی مہربانی، نیکسٹ ٹائم۔ بہت مہربانی تہاڈی، انشاءاللہ فیر ملاں گے۔